رکھیا شفاواں نے تیرے نام وچ رب رکھیا شفاواں نے نام تیرا لیا ٹل جاندیاں بلاواں نے کوئی نام تیرا لیا ٹل جاندیاں میرے نبی دا نال مصیبتاں ٹل جاندیاں یار دے نام دا صدقہ مسلمانہ ذرا توجہ فرمائی یار دے نام دا صدقہ بلکہ جب میں ایک حدیث بھی عرض کر جاتا ہوں تو کیا بندہ دن ہوئے گا منظر بنے ہوئے گا کی اللہ فرمائے گا آپ سارے اکٹھے ہو جا سب اکٹھے ہو کے اعلان ہوئے گا کوئی تھانے بچو جنہ نام محمد ہے جنہ نام محمد غلام رسول غلام نبی غلام جناب مجھے نام دینال محمد پیاؤ سارے ایک سائڈ دے ہو جاؤ جنہ نام دینال محمد ہوئے گا نبی ہوئے گا رسول ہوئے گا وہ سارے ایک سائڈ دے ہو جان گے یا اللہ نواز دے کی حکم ہے فرمایا انہوں یار دے نام دے صدقے بغیر حساب کی بات تو اللہ نے جنت لگا کر چھڑی ہے صرف یار دے نام دے صدقے سبحان اللہ مجھے یار دے نام دے چینیاں برکتاں دے یار دا اپنا کی مقام ہوئے سبحان اللہ میں یار دے نام دے صدقے انہاں پر سوال جواب نہیں انہاں دے نام دے نام محمد ہوتا ہے جس نام دے نام محمد ہوئے رب دی رحمت من گوارا نہیں کہ میں مذاب دے معاف نہیں میں یار دے نام دی نسبت دی فجا ہو اللہ وحدہ اللہ شریک نے انہاں دے گناہ سارے دے سارے معاف کر چلے